آمنت باللہ صدق اللہ العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ تمامی حباب محبت نال ذوق و شوق نال حضور دی ذات درود پاک دا نظرانہ پیش کرو۔ سرکی زبان دا عاشقہ دے قرآن ورگی کتاب کوئی نہیں تے حسین ورگا نواب کوئی نہیں۔ سارے نہ بولو جن نہیں ایمان تے عقیدہ محبت نال بولو سبحان اللہ۔ ادے قرآن ورگی کتاب کوئی نہیں تے حسین ورگا نواب کوئی نہیں۔ سنیے پڑھو میرے آقا دی ذات درود و سلام ہی تو بن کے بڑا ثواب کوئی نہیں۔ یہ ذہن یہ نظریہ عقیدہ بڑھا کے سارے پڑھو الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ، بلغ العلا بکمالہ کشف الدجی بجمالہ حسنت جمیع خصالہ۔ پڑھو سارے صلو علیہ وآلہ۔ فکر ول یوسف مصر دے وچ امتحان چ فرق نہیں آ سکدا، ہوے عاشق پاک بلال وانگو تے ایمان چ فرق نہیں آ سکدا، ہوے قاری پیر حسین جیاں تے قرآن چ فرق نہیں آ سکدا، اور جدی عامر نات نبی پڑھ دین اودی شان چ فرق نہیں آ سکدا۔ اللہ اللہ امام الانبیاء دی داؤں دے غلاموں، میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، رات بچو فرماؤ مسلمانوں اللہ دا قرآن ہے، مسلمانوں میرے نبی دے غلاموں، رب کائنات دے قرآن مجید اندر فرمایا ہے، اللہ فرمایا یوم یفر المرء من اخیہ وامہ مسلمانوں اللہ رب العالمین نے فرمایا لوگوں ایک ایسا دیوی آون والا ہے، او دیوی آون والا ہے جن دیوار جناب اعلیٰ ہر بندہ پریشان ہونا ہے، قیامت دری ہوسی سورہ سمجھ دیتے ہوسی زمین دانے دی ہوسی، مسلمانوں ہر بندہ پریشان ہوسی، اگر چاہتے ہو اس دیوار سے خوشی خوشی جنت چبڑ جاؤ، اس دیوار سے خوشی دے نال معبود دی زیارت کر گلو، مسلمانوں بل دنیا چ میرے نبی دے نال پیار کرنا پوسے ہے، دنیا دے اندر حضور دی ختم نبوت دے پیارا دیونا پوسی، کیویں محبوب دی ختم نبوت دے پیارا دیونا ہے۔ مسلمانوں پیارا پیر میرے علی شاہ سرکار دے کے دسیا لوگوں مدینے دی دھرتی چھوڑ کے بھاوے اپنے ملک آونا پوے، قادیانی دے نال مناظرہ کرنا پوے، فرمایا مناظرے کر گنا ہے لیکن محبوب دی عزت ہر گناہ آون دیوائے۔ میرے آقا دے غلاموں اج نوجوان سر سکتے ہیں کہ کسے لیڈر دے پیچھے بہ گیا، کوئی کیڑے لیڈر دی گل کرن لگ گیا، میرے آقا دے غلاموں یاد رکھا ہے حضور دے دیوانے ہو قیامت علی دیوار ندا آسی سدوں دا لوگوں کو جنہ حضور دی ختم نبوت تیرا کے مارے، سدوں دا لوگوں کو جنہ میرے نبی دی تیرا کے مارے، سدوں دا لوگوں کو جنہ دنیا دے اندر حضور دے دین دے نال غرداری کی ہے، میرے آقا دے غلام اس میرے سارے دین دے دشمن سامنے آوے جائے، اللہ فرمیسی چلو تو سب جہنم دے اندر، اور میرے آقا دے غلاموں اس میرے ممتاز حسین قادری کو پٹے لاؤن والا بھی ترنا میں چپیا ویدا ہوسیا، اس میرے ڈاکٹر رابعہ صدیقی کو بیچن والا بھی جھالنا پیا ویدا ہوسی، میرے آقا دے غلاموں مسیطہ دے اندر لڑکے دے ٹاس کراون والا بھی جھالنا دے اندر ویدا پیا ہوسی، اس میرے چندہ دے اندر میرے آقا دے غلاموں لاہور کا شیر حضرات امام برحق علامہ خاتم حسین رضوی، میرے آقا دے غلاموں چلے میں سارے اپنی قیادت کو نہ لا کے سارے کار کو نہ لا کے اچھن اللہ میں تیرے نبی دینت میرا دیتا ہوئی میرا بے نیاز آئینا، سارے میرے نارل کے چاندے دے بھی نظرانے پیش کی تیارے گولے بھی چل یہاں نے اللہ لکن تیرے نبی دی عزت ہار بناوان دیتانے۔ بولو ذرا سبحان اللہ۔ تا میرے آقا علیہ السلام دے غلاموں آخری گال کر کے اجازت دیا کھلنا اتنے پیر میرے علی شاہ سرکار فرمینے اللہ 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 چد چد پروانہ ہے اللہ
اللہ اللہ اللہ جدا جگ پروانہ ہے پاک زہرا دا اللہ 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 حسنین دلانا ہے اور میں دعوت خطاب رسان